ان کنتم تحبون اللہ، سارے کہہ دو سبحان اللہ۔ اور چلو اللہ دے فضل و کرم دے نال تسی پہلے بھی سبحان اللہ کہندے ہو، تے اج تے ماشاءاللہ حافظ نعمان صاحب ایک بڑا پیار لے کے، محبت لے کے اور رب دی رضا واسطے، دین دی سر بلندی واسطے، مالک دی خوشنودی واسطے اتنا بڑا انتظام کر کے آئے نے۔ اور چلو سبحان اللہ تہاڈی وچ فٹ ہو جائے گی، جتھے جتھے پوری دنیا تے کتاب و سنت دی آواز دا پرچم لہرایا جائے گا، انشاءاللہ حافظ نعمان نو لوکی دعاواں بھی دین دے تے تانوں سبحان اللہ کہن دے نال اللہ جنت دی کوٹھی دا وارث بنا دین دے۔ غور کرنا، توجہ کرنا، اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم۔ اللہ دے نبی جی انہاں لوگاں نو دس دیو جے تسی چاہندے ہو اللہ تواڈے نال پیار کرے، اللہ تواڈیاں دعاواں، التجاواں، درخواستاں، اپیلاں، گزارشاں، اللہ تواڈیاں مشکلاں اور پریشانیاں، دکھ جڑے نے جے چاہندے ہو مسلمانوں نبی دیو غلام، جے چاہندے ہو رب تواڈیاں پریشانیاں دور فرما دے وے، تے پھر تسی کی کرنا ہے؟ رب نو تے رب من بیٹھے ہو، اللہ نو تے خالق و مالک تسلیم کر بیٹھے ہو، لیکن اللہ فرماندے نے اے تواڈیاں ساریاں پریشانیاں میں رب اودوں دور کرانگا، میں دکھ اودوں دور کرانگا جدوں تسی میری سرکار نال سچی محبت کرو گے، جدوں میری سرکار نال سچا پیار کرو گے۔ فرمایا فتبعونی، آمنہ دلال دی تابعداری کرو گے، جگاں دے پیر دے آکھے لگو گے، اللہ دے حبیب دا کہنا منو گے، اور شیما دے ویر بدر منیر محمد کریم دی غلامی قبول فرماؤ گے، تے اللہ فرما دے نے پھر اسی تیانو انعام دین لگے ہاں، اسی پھر تیانو تمغہ عطا کرن لگے ہاں۔ اوے خودے جنا اس جہان دے اندر کوئی بندہ محنت کردہ ہے، اچھا کام کردہ ہے، انہوں انعامات و نوازیا جاندہ ہے، ان دی حوصلہ افضائی کی دی جاندی ہے۔ ہن میرا رب مومنہ دی حوصلہ افضائی کرن لگے نے، فرمایا وَيُحْبِبْكُمُ اللَّهُ، میں رب پھر تیانوں اپنا دوست بنا لانگا۔ کون کہہ رہی ہے؟ رب کہہ رہی ہے۔ اور لوگوں آج عام کوئی بندہ کسے ڈی سی نال، ایس پی نال، آئی جی نال، ڈی آئی جی نال، اور کسے عام سیاستدان نال، کسے چیئرمین نال، کسے وزیر مشیر نال کدی انہوں سلام لینا کتے موقع نصیب ہو جائے، وہ بڑا ہی اپنے آپ نو چڑھاندا ہے، آندا ہے میں جناب فلانے گورنر نال سلام دعا میری ہے، فلانے نال میں سلام دعا کیتی ہے، اے انہاں لوگاں دا کیا کہنا ہوئے گا جنہاں نو دوستی ملے گی تے عرش والے رب دی ملے گی۔ فرمایا وَيُحْبِبْكُمُ اللَّهُ، میں رب تیانو اپنا محبوب، اپنا پیارا بنا لانگا، دوست بنا لانگا۔ اللہ سونیا بس اے ہوئی تمغہ دینا ہے۔ فرمایا نہیں نہیں، میں ہور بھی تیاڈی عظمت ودان لگا، میں ہور بھی تیاڈیاں شانہ ودان لگا۔ فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، تو آٹے رات دنہ دے گناہ غلطیاں کوتاہیاں میں رب وہ بھی معاف فرما دے وانگا،
کیونکہ اللہ پاک ایسی ذات ہے نا میرے برادر جنوں چاہے معافی دا سرٹیفکیٹ عطا فرما دے وے سارا جہان مل جاوے ایک بندے دے بارے سارا جہان مل کے دشمنیاں کماوے نام مٹانا چاہے ان دی عزت دے اندر فرق پانا چاہے اور لوگوں عقیدہ صحیح کر لو اپنے سینے دیاں پھٹیاں تے لکھ لو اور جنوں رب عزت دینا چاہے انہوں کوئی کائنات کوئی مائی دلال ان دی عزت وچ کمی نہیں لے آ سکدا کیونکہ عزتاں دینیاں کامیابیاں اے تے عرش والے رب دی صفت نا آؤ نا پروانے غور نال بات سنن والی ہے نبی دے صحابہ تیرے مصطفیٰ نال کنا پیار کرنے والے نے ایک دن جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اے دو پیو پتر نے گھر وچ بیٹھے نے تے گھر وچ بیٹھے نا سین دے اندر آپس وچ گل کردے پے نے باپ کہندا ہے بیٹا جدو جنگ شروع سی نا تے تو کئی واری میرے ہاتھ تھلے آیا میں چاہتا تے تیری گردن تیرے جسم جو جدا کر کے رکھ دیندا لیکن آخر تو میرا بیٹا سے میں تیرا باپ سا تے تیری محبت نے جوش ماریا تے میں تینوں معافیاں دے دیتیاں تینوں چھڑ دیتا واہ غار یار سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ابو جی تساں تے مینوں چھٹی دے دیتی معافی دے دیتی اگر تسی میرے وار تھلے آ جاندے میں نبی دا دشمن سمجھ کے تواڈا جسم تواڈا گردن جسم تو جدا کر کے رکھ دیندا کیونکہ انہاں لوگاں دے سینیاں دے اندر آمینہ دے لال دی محبت انہاں لوگاں دے سینیاں دے اندر کالی کملی والی سرکار دا پیار موجود ہے اس واسطے دوستو بزرگوں رب العالمین نے خود اعلان فرمایا میرا رب دسدا پیا ہے مینوں اپنے محبوب نال کنا پیار ہے کنیاں محبتاں میں کرن والا ہاں اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ پھر کہہ دیو سبحان اللہ رب العالمین اپنے محبوب پیغمبر نال کنا سچا پیار کرنے والے کنیاں سچیاں محبتاں کرنے والے اللہ اللہ آنا پروانے ذرا غور کر لا جگہ دے پیر آمینہ دے لال جناب محمد صحابہ کتنا میرے نبی نال سچیاں محبتاں کرنے والے ایک نبی دا پروانہ ہے نا حضرت صوبان رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی حضرت صوبان رضی اللہ تعالی عنہ اسرا گھر بیٹھا ہے نا تے اچانک پریشان ہو گئے نے چہرہ ڈگیا جویں بندہ کوئی بڑا ہی پریشان ہوندا ہے نا پریشانی دا عالم میں تے تر دیاں جگہ دے پیر دی خدمت وچ حاضر ہو گیا ہے میرے آقا تشریف فرمانے صحابہ دا جم گٹائے میرے آقا علیہ السلام نے اس صوبان صحابی دے پیغمبر نے دیکھیا آقا علیہ السلام فرماندے نے صوبان
کیڑی گل ہے بڑا پریشان نظر آنا پہ آئے، بڑا ہی غم زدہ نظر آنا پہ آئے۔ نبی علیہ السلام دا پروانہ حضرت صوبان کہن لگا محبوب سونیا میں گھر بیٹھا سا اپنے اہل و عیال دے اندر، کہن دا مقصد کی ہے میں اپنے بیوی بچیاں وچ بیٹھا تے ایویں بیٹھیاں ایک گل یاد آ گئی ہے، انی ذکرت موتی، انی ذکرت موتی و موتی کا۔ اللہ دے پیارے پیغمبر جی ایویں بیٹھیاں دل وچ ایک گل یاد آ گئی ہے، ویکھو نہ ہن اسی کوئی پریشان ہونے سانو کوئی پریشانی ہوندی ہے، محبوب سونے تواڈے تک پہنچ جانے جگاں دے پیر جی تواڈا چہرہ تک لینے اللہ ساڈیاں پریشانیاں دور فرما دیندے نے، اللہ ساڈیاں مصیبتاں ساڈے غم دور فرما دیندے نے، تے جگاں دے پیر اللہ دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب سونیا مینوں اپنی موت یاد آ گئی ہے، میں مر جاواں گا، تساں اس جہان تو جدو چلے جاؤ گے نا، اللہ اللہ محبوب سونیا تسی تے بڑے اچھے مرتبے تے مشان دے ہوو گے، بڑے اچھے جناب عزتاں تے بڑیاں اچھیاں سیٹاں دے مالک ہوو گے، تے اسی کتھے تے تسی کتھے، تہاڈا تے ساڈا کی مقابلہ ہوئے گا۔ ویکھنا محبت مصطفیٰ صحابہ دے دل وچ کنا ہے، اے او لوگ نے جنہاں دے بارے رب دا قرآن اعلان فرما رہا ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربہ۔ سارے نہیں کہندے، سارے کہو سبحان اللہ۔ اللہ والے ہو بات ذرا توجہ فرمایا جے، اے نبی دا پروانہ کہن لگا سونیا جدو تسی بھی نہیں تے اسی بھی نہیں، قیامت دے دن بڑے اچھے درجیاں دے تسی حقدار ہوو گے، تے اسی کتھے انہاں درجیاں تک پہنچ سکنے نبی دا صحابی کی سبق دیندہ پہ آئے، کیڑی گل دسدا پہ آئے کہ ایتھے تواڈا ساتھ سانو ملے آئے تے بعد وچ پتہ نہیں ملنا ہے کہ نہیں ملنا۔ اے صحابی دیاں گلاں عرشاں والے رب نے بھی سنیاں نے نا، صحابی دیاں گلاں اللہ نے جواب قرآن دیاں ایتاں بنھا دتیاں نے۔ اللہ فرما دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، ایسا بھی دیاں گلاں اللہ نے قرآن دیاں ایتاں رب نے تسلیاں تشفیاں دے دیتیاں نے، او صحابیو او نبی دیو غلامو آقا دے جان سارو نبی دے تابعدارو پیغمبر خدا دے فرما بردارو جنہاں نے آقا دا ساتھ لینا ہے، آؤ سن لو کیویں ساتھ ملے گا۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفيقا۔
صوبان رضی اللہ تعالی عنہ آنا دوستو بزرگو گلہ صوبان دیاں نے سمجھاتے نوانیاں چاہی دیاں نے آقا علیہ السلام دے بارے عرشاں والے رب نے فرمایا تو اڈا حق کیے کہ میں تیانو پیغمبر دا ساتھ ملے گا کہ میں نبی دی شفاعت ملے گی کہ میں پیغمبر دے ہتھوں حوض کوثر دا پانی ملے گا کہ میں نبی دے نال چل کے جنت دا مکان ملے گا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ و تسی نبی دے تابعدار بن جاؤ کہو سبحان اللہ تسی نبی دے آنکھیں لگن والے بن جاؤ نبی دی تابعداری کی کہنا چاہتا قرآن نبی نال محبت کر لو نبی نال پیار کر لو نبی جتھوں روکے اتھوں رک جاؤ جتھوں پیغمبر دا حکم ہوئے اتھوں چل کے دکھا دے وہ پھر تے اس معنی نو سمجھی آ جاندہ ہے نا کہ اے اسی نبی دے تابعداراں اسی پیغمبر علیہ السلام دے فرما برداراں اے دنیا جہان والے ہو جے تسی بھی اے منشا رکھ دے ہو اپنے دلان وچ ارادے تمنا رکھ دے ہو کل قیامت دا دن ہوئے سانو جناب عرش معلا دا سایہ نصیب ہو جاوے سانو پیغمبر دا پیار نصیب ہو جاوے تے تساں وی پھر گل پلے بن لینی ہے تابعداری کرنی ہے تے سونے محمد دی کرنی ہے بولو کندی کرنی ہے تابعداری کرنی ہے آمینہ دلال دی کرنی ہے جس طرح آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم عظمتہ میرے مالک نے بڑیاں عطا فرمائیاں نے نا ایسا ہے سارے ناواں نالوں آلائے صورت بنائی پیغمبر دی ساریاں صورتاں نالوں آلائے سیرت دا کردار میرے پیغمبر دا او ساری کائنات دے لوگاں نالوں آلائے تے گل سمجھی آجے بات نو اپنے سینے وچ جگہ دے آجے گل بن جائے گی فرمان دینے صورت سیرت دا نہیں جواب کوئی ستیا تو پھر سبحان اللہ کہہ دے اگے آجو ساتھی پیچھے بیٹھے فرمایا صورت سیرت دا نہیں جواب کوئی اے نبی دی شان پیغمبر دی عظمت او کون تینو کہندہ ہے کہ نبی علیہ السلام دی محبت آقا علیہ السلام دی شان اے نہیں جناب بیان ہو سکتی میں کہنا اس زبان دا فائدہ کوئی نہیں دا اس جسم دا فائدہ کوئی نہیں دا اللہ ذوالجلال دی قسم ہے اس انسان دا فائدہ کوئی نہیں دا جس سینے دی اندر محمد دا پیار موجود نہیں دا اللہ سانو ساریانو نبی دی سچی غلامی نصیب فرمائے